بی اے پنجابی واسطے اک سوال ہے، تنقیدی وچار کتاب چوں ہوندا ہے۔ سوال ہوندا ہے کہ تنقید کی ہے تے نقاد دیاں خوبیاں بیان کرو۔ اکثر بچیاں نوں مسئلہ ہے، اوہناں نوں کلیئر نہیں ہوندا تنقید دے حوالے نال تے نقاد دے حوالے نال۔ اسی اج کوشش کرنے آں کہ تنقید تے نقاد دے حوالے نال کچھ وچار تہاڈے نال سانجھے کیتے جان۔ تنقید نوں انگریزی وچ کریٹیسزم آکھدے نیں، جیہدا مطلب ہے کسے ادب پارے دیاں خوبیاں تے خامیاں بیان کرنا۔ ایہنوں اسی آکھنے آں تنقید۔ اگر اسی ایہدی تھوڑی جیہی تاریخ دے پچھے چلیے تے کریٹیسزم جیہڑا لفظ ہے، اوہ یونانی لفظ KRITES توں نکلیا، جیہدا مطلب ہے ٹو جج۔ تے کریٹیکو اوس نوں آکھیا گیا جیہڑا ایس قابل ہوئے کہ اوہ کسے چیز نوں جج کر سکے۔ ہن جج کی کرنا ہے؟ جج کرنا ہے کسے چیز دیاں خوبیاں تے خامیاں نوں۔ فیر ایہہ لفظ کریٹیک، CRITIQUE، French والے 14ویں صدی تک ورتدے رہے، جیہدا مطلب سی to judge merits and demerits of a literary art, of a literary work. S توں اگے 17ویں صدی وچ جدوں عوام نے پڑھنا شروع کیتا تے اوہناں نوں اگوائی دی لوڑ پئی، اوہناں نوں رہنمائی دی لوڑ پئی کہ ادب نوں کیویں پرکھیا جائے۔ اوس ویلے 16ویں صدی توں جیہڑا لفظ شروع ہویا سی کریٹیسزم، اوہ ورتیا جان لگا انگریزی وچ، جیہدا مطلب ہے to judge the beauties and faults of a literary performance. کسے ادب پارے دیاں اچھائیاں تے برائیاں نوں بیان کرنا۔ ایہہ یاد رکھنا کہ کریٹیسزم اسی آکھنے آں کسے ادب پارے دیاں اچھائیاں یا برائیاں نوں بیان کرنا۔ ادب پارا کی ہو سکدا ہے؟ کوئی نظم ہو سکدی ہے، کوئی شاعری دی ہور قسم مثنوی ہو سکدی ہے، غزل ہو سکدی، کوئی قطعہ ہو سکدا ہے، کوئی رباعی ہو سکدی ہے، یا کوئی کہانی ہو سکدی، نثر دی قسم، ناول، کوئی مضمون، کوئی انشائیہ، کوئی مقالہ ہو سکدا ہے۔ ایہہ ادب پارا ہے جیہدے اتے اسی اوہدیاں خامیاں تے خوبیاں بیان کرنا ہے۔ یاد رکھنا، تنقید نوں ہن اسی سمجھیا کہ تنقید اوہ ہے جو کسے فن پارے، کسے ادبی ٹکڑے دی اچھائیاں تے برائیاں سامنے بیان کردی ہے۔ کچھ لوک، کچھ بچے، کچھ سٹوڈنٹس ایس نوں دوجے حوالے نال ویکھدے نیں، یار تنقید دا مطلب تے صرف برائیاں کڈھنا ہے، صرف خامیاں کڈھنا۔ تنقید ایہہ نہیں ہے، تنقید کچھ ہور شے ہے۔ اوہ جیہڑا صرف خامیاں کڈھنا ہے، اوہ ہے تنقیص، نقص توں کڈھنا، صرف خامیاں ویکھنا۔ خامیاں توں وکھ سانوں کچھ نظر نہیں آندا، اوہنوں اسی آکھاں گے تنقیص، کہ ایہہ صرف برائیاں کردا ہے، ہور اس توں علاوہ ایہنوں کوئی نظر نہیں آ رہیا۔ اوہ خامیاں نیں۔ تے اسی ایہدے وچ، تنقیص دے وچ اسی خوبیاں جیہڑیاں نیں اوہ نہیں ویکھدے، اسی صرف خامیاں دیکھنے آں۔ تے تنقید دے وچ خوبیاں تے خامیاں دوویں بیان کرنے آں۔ ایہہ کلیئر ہو گیا ساڈے کول کہ نظریاتی تنقید اوہ ہے جیہڑے کچھ اصول نیں ساڈے کول، تنقید دے جیہڑے اصول نیں۔ عملی تنقید، فیر اسی اوس اصول نوں بیان کرنے آں، اوس دیاں اچھائیاں تے برائیاں بیان کرنے آں۔ ایہہ ساڈے کول عملی تنقید یا اطلاقی تنقید جیہڑی اے اوہ بن جاندی اے۔ کلیئر ہو گیا؟ فیر اسیں اوہنوں ٹھیک کر کے وی دس